بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول وَلَا تُبْطِلُوا أَعْمَالَكُمْ قال النبي صلى الله عليه وسلم كل أمتي يدخلون الجنة إلا من أبى قيل من أبى يا رسول الله قال من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى۔ ہر قسم دی حمد و ثنا اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی ذات واسطے جڑا اللہ ساری کائنات دا خالق مالک رازق داتا لجپال غوث اعظم علی کل شیء قدیر ہے فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید۔ اللہ سبحانہ وتعالی دی بابرکت ذات ازل تو کلی ہے ابد تک کلی رہے گی، اور کل قیامت والے دن اللہ کلے دی ہی بادشاہی شہنشاہی حکمرانی اور سلطانی ہوئے گی۔ انگنت لاتعداد بے حد و حساب درود و سلام امام اعظم قائد اعظم رہبر اعظم مکی مدنی سرکار جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت والی برکت والی ذات واسطے حضرات محترم، جس آیت کریمہ نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تلاوت کیتا ہے، یہ آیت مبارکہ اللہ رب رحمان دے مقدس کتاب دا 26واں پارہ سورت دا نام ہے سورہ محمد، اور سورت دا آخری رکوع ہے۔ اس کے اندر اللہ رب العزت نے اپنے سونے نبی دی اطاعت اور اتباع دا حکم ایمان والیاں نو ارشاد فرمایا۔ اگر اللہ اور اس دے رسول دی اطاعت تو منہ پھیریں گے روح گردانی کریں گے تو اللہ پاک ساڑھے سارے اعمال تباہ و برباد کر دیں گے۔ حضرات محترم، اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت اور اتباع دے حوالے نال چند گزارشات کراں۔ جس طرح نبی پاک دی ذات برحق ہے
اسی طرح نبی علیہ الصلوۃ والسلام دی بات بھی حق ہے اور سچ ہے۔ جس طرح نبی پاک دی ذات تے ایمان لے آنا ضروری ہے، اسی طرح بات تے بھی ایمان لے کے آنا ضروری ہے۔ جس طرح نبی پاک دی ذات نو تسلیم کرنا ہے، اسی طرح نبی پاک دی بات نو بھی تسلیم کرنا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بات نو بغیر کسی شرط تے اسی مننا ہوئے گا۔ باقی دنیا کائنات تے جتنے بھی محدث، امام، ولی، غوث، جتنے بھی بڑے تو بڑے نے، سب دی اطاعت شرط دے نال ہے۔ سونے پیغمبر دی اطاعت بغیر شرط تو ہے۔ مطلب کہ یہ شرط اور بغیر شرط دے سونے نبی دی اطاعت کرنی ہے، ساڈے دل نو گل لگدی ہے نہیں لگدی، برادری والے ماندے نے نہیں ماندے، رشتہ دار ماندے نے نہیں ماندے، دوست یار ماندے نے نہیں ماندے، کسے نال نبی پاک دی بات ملدی ہے یا نہیں ملدی، بغیر کسی شرط دے نبی پاک دی بات دی اتباع اور اطاعت کرنی ہے۔ اور شرط کسی امام دی بات ہے، کسی فقیہ دی بات ہے، کسی مجتہد دی بات ہے، ماں باپ دی بات ہے، دوست یاراں دی بات ہے، شرط نال منی جائے گی۔ شرط کیڑی ہے کہ جے انہاں ساریاں دی گل نبی پاک دی گل دے مطابق ہوئے گی تے منی جائے گی، نہیں تا نہیں منی جائے گی۔ اے شرط ہے، اے شرط نبی پاک دی گل نال نہیں، نبی پاک دی جو بھی بات ہے جس طرح دی بھی ہے بغیر شرط تو منن لی اسی تیار، اور ساڈا ایمان اور یقین ہونا چاہیے۔ باقی جتنے بھی بڑے تو بڑے نے سب دی بات نو اسی مناں گے، تسلیم کران گے ادوں تک جنی دیر تک انہاں دی بات نبی پاک دی بات نال موافقت کرتی ہوئے گی، مخالفت کرتی ہوئے گی تے نبی صلی اللہ علیہ وسلم دی بات نو سینے نہ لگا کے باقی پورے زمانے دی بات نو ٹھکرا دیتا جائے گا، جھٹلا دیتا جائے گا، رتی دی ٹوکری دے اندر پھینک دیتا جائے گا، سونے پیغمبر دی سونی حدیث نو سینے نہ لا لیا جائے گا۔ اطاعت مصطفیٰ عنوان دے دینا سوکھا ہے تے بیان کر دینا سوکھا ہے، اطاعت کرنی بڑی اوکھی ہے۔ اطاعت والا معاملہ جڑا نا بڑا اوکھا ہے۔ اطاعت دے معاملے دے اندر تے اسی 100 وچوں کوئی 5 پوائنٹ بھی نہیں اسی کہ اسی اطاعت نبی پاک دی مکمل کر دے ہوئے۔ اطاعت دے معاملے دے اندر کوئی امام ابو حنیفہ دی اطاعت کر رہے ہے، کوئی احمد رضا خان بریلوی دا پیروکار ہے، کوئی اپنے 12 امام لئی پھر دے، کوئی اپنے آپ نو محمدی کہلاندے نے، جڑے محمدی کہلاندے نے انہاں دے وچوں بھی کئی ایسے نے جنہاں نے صرف محمدی کہلان دا شوق ہے، باقی گل بات منن والی کوئی نہیں۔ پیارے بھائی جان، سونے ویر میرے بزرگ، جنی دیر تک نبی پاک دی اتباع نہیں کران گے، اطاعت نہیں کران گے، اتنی دیر تک نہ دنیا تے اسی کامیاب ہو سکنے ہیں نہ سانو آخرت دی کامیابی مل سکتی ہے۔ نبی پاک دی اطاعت ضروری ہے، نبی پاک دی اتباع بھی ضروری ہے۔ اطاعت اور اتباع دونوں دے اندر فرق کیے۔ اطاعت ہے کہ جو نبی پاک نے ارشاد فرما دیتا ہے وہ کر کے وکھانا ہے، جدے تو روک دیتا ہے اودے تو رک جانا ہے۔ تے اتباع ہوندی ہے جدھر جدھر نبی چلدا جا رہے ہیں اودے قدماں تے قدم رکھ کے چل دے جاؤ۔ اتباع نو کیا جاندا ہے کہ چلن دے معاملے دے اندر، زندگی گزارن دے معاملے دے اندر بھی نبی پاک تو قدم قدم اگے پیچھے نہیں ہونا، اور اطاعت دے معاملے دے اندر نبی پاک دی حدیث تو علاوہ کسی دی بات نو مننا نہیں۔ یہ بات ذہن نشین کر لو۔ آئیے ذرا اللہ پاک نے قرآن تے غور کرنا، بے شمار مقامات تے اللہ پاک نے
اطاعت دا بیان اور اطاعت دا حکم ایمان والے نے ارشاد فرمایا آواز آتی ہے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اے ایمان والے ہو اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرنی ہے، اللہ تے اللہ دے رسول دی پیروی کرنی ہے، اللہ تے اللہ دے رسول دی اتباع کرنی ہے، پیروی کرنی ہے، حکم مننا ہے۔ وَلَا تُبْطِلُوا أَعْمَالَكُمْ، اگر اللہ تے اللہ دے رسول دے حکم نو چھڈ دیو گے، روح گردانی کرو گے، اپنی من مانیاں تے مرضیاں کرو گے، وَلَا تُبْطِلُوا أَعْمَالَكُمْ، اللہ پاک تواڈے اعمال ضائع کر دیں گے، برباد کر دیں گے۔ جو نیکیاں کیتیاں نے اللہ پاک تباہ و برباد کر کے رکھ دیں گے۔ قرآن پاک کا ایک اور مقام سماعت فرمانا من یطع اللہ والرسول، من یطع اللہ والرسول فأولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ پاک فرماندے نے جڑا اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرے گا، جڑا سونے پیغمبر دی فرما برداری کرے گا، جڑا سونے پیغمبر دے فرامین نو مننے گا، انہاں تے عمل کرے گا، اللہ پاک انہوں 5 انعام عطا فرمان گے، 5 انعام ملن گے۔ کائنات دے انہوں کو بڑے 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 انعام اللہ پاک عطا فرمان گے۔ توجہ کرنا ذرا، من یطع اللہ والرسول فأولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین۔ پہلا انعام جڑا اللہ دے رسول دی پیروی کرے گا، اپنی زندگی نو اللہ دے رسول دے مطابق گزارے گا، اپنی زندگی دے لمحات تے اپنی زندگی دے جڑے گھنٹے تے سیکنڈ تے منٹ نے اللہ تے اللہ دے رسول دی زندگی دے مطابق گزارن گے، جویں اللہ حکم دیتا ہے، جویں رسول گزاری ہے صلی اللہ علیہ وسلم۔ اللہ فرماندے نے قیامت والا دن ہوئے گا، نبی پاک دی اطاعت کرنے والے بندے نو اللہ نبیاں دے نال جنت جگہ عطا فرمان گے۔ نبیاں دے نال یہ کوئی تھوڑی گل ہے، علیہم من النبیین، نبیاں دے نال اللہ پاک وہ دی شان بنان گے، وہ دا رتبہ بنان گے۔ اللہ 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 قرآن پاک سنیا جے فَأُولَئِکَ مَعَ الَّذِینَ أَنْعَمَ اللَّهُ عَلَیہم من النبیین، نبیاں دے نال ہوئے گا، والصدیقین تے صدیقہ دے نال ہوئے گا، والشہداء تے شہیداں دے نال جنت وچ بیٹھا ہوئے گا، والصالحین تے نیک لوگاں دے اندر اللہ انہوں شامل کر دیں گے، وحسن اولئک رفیقا۔ اللہ فرماندے نے یہ بڑا اچھا ٹھکانہ ہے، تے نبیاں دی تے شہیداں دی تے صدیقین دی تے نیک لوگاں دی یاری بڑی چنگی یاری ہے۔ وحسن اولئک رفیق کیا جاندہ ہے دوست نو، رفیق نو آندے نے دوست نو۔ اللہ فرماندے نے اے نبیاں تے صدیقاں تے نیک لوگاں دا تے شہداء دا بڑا ہی اچھا ساتھ ہے، بڑی اچھی دوستی ہے۔
بڑا ہی اچھا انہاں دا گوان ہے تے دعا کرو اللہ سانو نصیب کر دے اللہ سانو جنت دے اندر نبیاں دے نال صدیقین تے شہداء تے صالحین دے نال اللہ سانو جگہ عطا فرما دے اللہ اللہ قرآن پاک دے ذرا غور کرنا قل ان کنتم تحبون اللہ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم اللہ پاک دے پیارے پیغمبر علیہ السلام دے کول نا یہودی آئے عیسائی آئے تے آکے یہودی کہندے نے اللہ ساڈے نال پیار کردے نے کیوں نبی موسیٰ جڑے سن نا وہ اللہ دے بڑے لاڈلے پیغمبر سن اللہ ساڈے نال پیار بڑا کردے نے تے نبی عیسیٰ دے پیروکار عیسائی آ کے کہندے نے اللہ پاک ساڈے نال بڑا پیار کردے نے کیوں نبی عیسیٰ اللہ پاک دے بڑے لاڈلے نبی سن بڑے لاڈلے پیغمبر سن اللہ پاک نے نا سونے پیغمبر دے سینہ پاک دے ایک آیت نازل کر کے نا دے اللہ پاک نے ایک قاعدہ کلیہ بیان کر دیتا ہے کہ اللہ پاک کدے نال محبت کرتے نے اللہ پاک کا محبوب کون ہے اللہ دی محبت حاصل کرنے واسطے کی کرنا پئے گا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اللہ فرماندے نے جیڑا یہ چاہتا ہے کہ اللہ دے نال پیار کرے اللہ پاک دے نال محبت کرے اگر میں چاہنا اللہ میرے نال محبت کرے تسی چاہتے ہو کہ اللہ پاک تانوں اپنا محبوب بنا لوے تے ایک کوئی کام اللہ پاک فرماندے نے تساں کرنا ہے فتابعونی میرے سونے نبی دی پیروی کرنی ہے میرے سونے نبی دے پیچھے پیچھے چلنا ہے میرے سونے نبی دی اطاعت کرنی ہے میرے سونے نبی دی گلاں مننی آنے میرے سونے نبی دے فرمان مننے نے اللہ جی تیرے نبی دی اطاعت کرانگے ہوئے گا کی اللہ فرماندے نے یحببکم اللہ اللہ دے نے میں تانوں اپنا محبوب بنا لواں گا لوگ گل ہی مک گئی ہے کوئی امام شافعی نہیں کوئی امام حنیفہ نہیں کوئی امام احمد نہیں کوئی کسی دی امامت دی بات ہی نہیں اللہ دے محبوب بننا چاہتے ہو رب تواڈے نال پیار کرے کسے امام دی اطاعت دی ضرورت نہیں صرف سونے پیغمبر دی مدینے والی سرکار مکے والی سرکار آمینہ دے لال دی اطاعت تے فرما برداری کر لو رب تانوں اپنا محبوب بنا لے گا صرف اور صرف وہ دی اطاعت دی ضرورت ہے بس امامت امامہ دی بے شک بجائے اسی انکاری نہیں امامت امامہ دی بے شک بجا ہے اطاعت کے لائق صرف مصطفیٰ ہے صرف مصطفیٰ دی ذات ہے جدی اطاعت ہونی چاہیے بغیر شرط ہونی چاہیے بغیر سوچے سمجھے ہونی چاہیے برادری ناراض ہو جائے رشتہ دار ناراض ہو جان عالم ناراض ہو جان امام ناراض ہو جائے ماں باپ ناراض ہو جان دوست یار چھٹ کے جاندے نے تے چلے جان سارا جگ ناراض تے ہو جائے
سونا اللہ ناراض نہ ہوئے، سونا مصطفیٰ ناراض نہ ہوئے، تے اس انسان نے جنہیں اللہ نو راضی کرن دی کوشش کی تھی، سونے مصطفیٰ دی رضا نو حاصل کرن دی کوشش کی تھی، زمانہ او دی کنڈ لاؤنا چاہے، رب اکبر دی قسم کدی او دی کنڈ نہیں لگ سکتی۔ جنہیں سونے رب نو راضی کیتا ہے تے جنہیں سونے مصطفیٰ نو راضی کیتا ہے، جاگ کے بیٹھے ہو نا، وہ جاگ دے ہی ہو نا، ماشاءاللہ۔ آئیے ذرا اللہ پاک دے قرآن دے، اے صرف اللہ پاک دی محبت ہی نہیں لبنی، اللہ کی آندے نے، اللہ فرماندے نے فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ۔ اللہ آندے نے میں اس بندے نال پیار ہی نہ کرنا، میں اس بندے نال محبت ہی نہیں کرنا جیڑا میرے سونے نبی دی پیروی تے اطاعت کردا ہے۔ اللہ دے نے میں اودے نال محبت کرن لگ پینا تے میں اودے سارے گناہ معاف بھی کر دینا۔ جدو گناہاں دی معافی ہو گئی تے پھر جنت دے وچ نبیاں تے صدیقاں تے صلحاء تے شہداء دا ساتھ رب نصیب فرما دے گا۔ آئیے ذرا اللہ پاک نے قرآن دیا چند او آیات پڑھنا کہ اطاعت نہیں کریں گے تے کی ہوئے گا۔ آئیے ذرا غور کرنا، آواز آندی ہے، اللہ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم یوم تقلب وجوہہم فی النار یقولون یا لیتنا اطعنا اللہ واطعنا الرسول وقالوا ربنا سادتنا وكبراءنا فأضلونا السبيل ربنا آتهم ضعفين من العذاب ربنا آتهم ضعفين من العذاب والعنهم لعنا كبيرا۔ اللہ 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 باغ فرماندے نے قیامت والا دن ہوئے گا یوما تقلب وجوہہم فی النار، جدو اللہ پاک جہنم دے اندر چہریاں نو الٹ پلٹ کر کے پھینکن گے، جدو الٹے منہ کر کے جہنم دے اندر پھینکیا جائے گا نہ لوکاں نو سٹیا جائے گا، اللہ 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 تے پھر پتہ کی آکھن گے یا لیتنا اطعنا اللہ یا لیتنا اطعنا اللہ واطعنا الرسول۔ جدو جہنم دے اندر ڈگ رہے ہون گے تے آکھن گے کاش کتے اسی دنیا تے اللہ دے رسول دیاں فرما برداریاں کر لیندے، کاش کتے اسی دنیا تے اللہ دے رسول دی اطاعت کر لیندے، کاش کتے دنیا تے اسی اللہ دے رسول دی اتباع کر لیندے، فرما برداری کر لیندے، تے نال پتہ کی آکھن گے وقالوا ربنا انا اطعنا سادتنا وکبراءنا۔ یار اللہ دی قسم سانو امام ابو حنیفہ نال کوئی دشمنی نہیں، یار سانو امام احمد رضا خان نال کوئی دشمنی نہیں، یار سانو عبد القادر جیلانی نال دشمنی کوئی نہیں، یار امام شافعی نال ساڈا اختلاف کوئی نہیں، اسی امام احمد بن حنبل دی جتیاں دی خاک اپنی آنکھاں دا سرما بنانے آ، امام ابو حنیفہ دی جتیاں دی خاک اسی اپنے سر دی پگڑی
سمجھنے یار سانو اختلاف نہیں، یار سانو انہاں نال کوئی لڑائی جھگڑا نہیں، اسی ایک ہی گل آنے یار انہاں اماماں نے قیامت والے دن کام نہیں آنا، انہاں اماماں دیاں گلاں نے کام نہیں آنا۔ اے ویکھیا جے جدوں بندہ رب دی جہنم چ ڈگدا پیا ہے تے کہہ گرے آئے انا اطانا سادتنا وکبراءنا فأضلونا السبیل، اللہ سانو ساڈے انہاں وڈیریاں دی فرما برداری نے تباہ و برباد کر دیتا ہے۔ اسی اپنے باپ دادے دے دین تے چل دے رہے سانو نے برباد کر دیتا ہے، اسی امامہ پیچھے ہی چل دے رہ گئے سانو برباد کر دیتا گیا۔ فَأَزَلُّونَ السَّبِيلَ، اللہ سانو انہاں گمراہ کر دیتا ہے، اللہ سانو انہاں نے گمراہ کر چھڑے ہیں، اللہ سانو سیدھے رستے تو انہاں نے ہٹا دیتا ہے۔ تے اللہ پاک پتہ کی آکھن گے ربنا آتیہم ضعفین من العذاب، ربنا آتیہم ضعفین من العذاب، اللہ کہن گے میرے او فرشتے ہو اے جڑے حجت پیش کر دینے نا کہ سانو ساڈے وڈیریاں نے گمراہ کر دیتا ہے، انہاں کولوں قرآن بھی پہنچے ہے، انہاں کو نبی پاک دا فرمان بھی پہنچے ہے، انہاں پھر بھی اپنی من مانیاں کیتیاں نے، اپنے اماماں نو انہاں نے ترجیح دیتی ہے۔ اللہ فرمان گے ربنا آتیہم ضعفین من العذاب، اے میرے او فرشتے ہو باقی جہنمیاں نو سنگل عذاب انہاں نو ڈبل عذاب دیو، انہاں نو کی کرو؟ میں کہیا امامت امامہ دی بے شک بجائے، سانو کسے امام دا انکار نہیں، اسی عزت کرنے ہیں سارے امامہ دی، سارے امامہ دی عزت کرنے، امامت امامہ دی بے شک بجائے، اپنے اپنے زمانے دے امام رہے نے گزر چکے نے، لیکن قیامت تک سکہ چلے گا نبی پاک دی ذات دا چلے گا تے نبی پاک دی بات دا چلے گا۔ اللہ فرماندے نے ربنا آتیہم ضعفین من العذاب، میرے او فرشتے ہو انہاں نو ڈبل عذاب دیو، انہاں نو دگنا عذاب دیو۔ تے نال ایک اور اللہ پاک نے بڑے سخت الفاظ بولے والعنہم لعنا کبیرا، اللہ فرماندے نے انہاں تے لعنتاں ہون، انہاں میرے نبی دی ذات نو چھڈ کے اماماں پیچھے لگ پے، میرے نبی دی بات نو چھڈ کے اپنے وڈیریاں دیاں باتاں پیچھے چل پے، میرے نبی دی سنت نو چھڈ کے اپنے امام دیاں سنتاں پیچھے چل پے۔ یاد رکھ لو اطاعت کم آئے گی تے صرف اللہ تے اللہ دے رسول دی، فرما برداری چلے گی تے اللہ تے اللہ دے رسول دی، اطاعت چلے گی اللہ تے اللہ پاک دے سونے پیغمبر دی، جیڑا اللہ دے فرامین نو منے گا سونے نبی دی اطاعت کرے گا کامیاب ہو جائے گا، دنیا دے بھی کامیابیاں مل جان گیا، دنیا دے بھی عزتاں مل جان گیا، دنیا دے بھی اللہ سرخرو کر دین گے، دنیا دے بھی اللہ شانہ عطا کر دین گے، دنیا دے بھی اللہ عزتاں عطا کر دین گے، اللہ پاک عظمت عطا فرما دین گے، تے قیامت والے دن بھی اللہ عزت شان نال جنت دا داخلہ نصیب کر دین گے۔ صرف اور صرف اطاعت چلے گی تے سونے مصطفیٰ دی کی دی سونے مصطفیٰ دی صلی اللہ علیہ وسلم۔ حدیث پاک 449 نمبر حدیث پاک ہے، سنن دارمی دے اندر حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے بڑی توجہ نال تے بڑے اتحان نال سننے والی روایت ہے۔
آسے پاسے دھیان نہ کرے جے کو ستا نے جگا دو جنہیں گوڑے پڑے نے انہوں گوڑے چھڑ دے ٹیک لائیے تو ٹیک چھڑ دے اللہ پاک سارے دین والے اللہ پاک توڑیاں امیدہ پوریا کرے اللہ پاک توڑیاں بیماریاں دور کرے اللہ پاک توڑیاں پریشانیاں دور فرمائے حدیث پاک سنن دارمی دے اندر 449 نمبر حدیث علامہ البانی رحمہ اللہ نے اس حدیث کو حسن آکھے ہے حضرت جابر رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی نے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے مسجد دے اندر صحابہ کرام تشریف فرمانے امام کائنات مسجد دے اندر آئے نے تے صحابہ کرام مسجد دے اندر بیٹھے نے تے صحابہ کرام دے وچ ایک صحابی بیٹھا ہے جنہوں امیر المومنین فاروق اعظم کہا جاندا ہے رضی اللہ تعالیٰ عنہ صحابی دا نام ہے درود پڑھ لیا کرو سنو بکمن نہ بنے رہا کرو صحابی دا نام آئے تے رضی اللہ تعالیٰ عنہ سوڑے پیغمبر دا نام آئے تے درود پاک پڑھ لیا کرو حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے تے فاروق اعظم دے ہاتھ دے اندر تورات دا فرقہ پھڑے آئے کھادا فضال اعمال تے غنیت الطالبین اے تے بعد دی پیداوار ہے نا تبلیغی جماعت والے فضال اعمال پڑھی ہے عبد القادر جیلانی رحمہ اللہ نو منن والے غنیت الطالبین پڑھی ہے میں انہاں دی بات نہیں کر رہا میں آسمانی کتاب تورات دی بات کر رہا ایک کتاب افضل ہے کہ تورات افضل ہے بولو اے گوٹھا لے نہیں بول دے میرے بھائی بولو کیڑی افضل ہے تورات افضل ہے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ تورات دا ورقہ پڑھیا تے پڑھ دینے پئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم داخل ہوئے السلام علیکم ورحمت اللہ نبی پاک نے دیکھے ہے سیدنا عمر فاروق تورات پڑھ دے پہنے آپ خاموش ہو گئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خاموشی نو حضرت فاروق اعظم نے سمجھیا پتہ نہیں نبی پاک نو شاید کوئی اعتراض نہیں حضرت فاروق اعظم نے بلند آواز دے نال پڑھنا شروع کر دیتا بلند آواز دے نال پڑھنا شروع کر دیتا تورات نو اللہ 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 تے فاروق اعظم دے نال ایک نبی پاک دا سونا جان نثار بیٹھا ہے جنوں یار غار کہا جاندا ہے جنوں نبی پاک دا رفیق سفر کہا جاندا ہے اے نبی پاک دا رمل شناس اے نبی پاک دا طبیب حکیم پتہ انہوں لگ جاندہ ہے کہ نبی پاک دی حالت بدل دی پئی ہے تورات دا ورقہ فاروق اعظم پر دینے پئے تے ابو بکر دا دھیان پہ گیا نبی دے مبارک چہرے وال تے چہرہ ویکھیا چہرہ متغیر رسرخ ہوئی جا رہے ہیں حضرت ابو بکر آندے نے فاروق اعظم تو ویکھدا نہیں پیا نبی پاک دا چہرہ بدلدا پیا ہے نبی پاک دے چہرے تے غصے دے اثار آ رہے نے جنوں موڑ دے ہو باسیو توجہ کرے آجے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرے وال فاروق اعظم نے نگاہ دوڑائیاں تے فاروق اعظم فوراً کہن لگے اعوذ باللہ من غضب اللہ ومن غضب رسولہ رضینا باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبیہ فاروق اعظم نے ویکھے نبی پاک دا چہرہ سرخ ہو گیا غصے دے آثار نظر آئے نے تے فاروق اعظم آندے نے میں اللہ دی پناہ وچ آؤنا میں اللہ پاک دے غصے تو تے سونے پیغمبر دے غصے تو اللہ دی پناہ چاہنا سونے نبی جی رضینا باللہ رب
اساں اللہ نو اپنا رب سمجھ کے بالکل راضی ہاں، اسی دین اسلام نو اپنا دین سمجھ کے بالکل راضی ہاں۔ وابی محمد النبی، اللہ دے نبی جی تسا سمجھا میں تو رات پڑھنا پہ ہے تے میں کوئی مذہب بدل لگا، نہیں اللہ دے نبی جی میں توانو اپنا نبی اپنا رہبر تے مرشد تے ہادی ماننا، میں اس گل تے راضی ہاں۔ حضرت فاروق اعظم نے اپنی صفائیاں بھی دے چھڑیا ہر قسم دی کہ نبی پاک نو کوئی شک نہ ہو جائے کہ فاروق اعظم نے تورات پڑھنی شروع کر دی تھی۔ اللہ اللہ، حالانکہ تورات تے صاحب تورات دونوں تے ایمان رکھنا ہر مسلمان دا فرض ہے۔ صاحب تورات نبی موسیٰ تے اور تورات تے دونوں تے ایمان رکھنا اسلام دے اندر داخل ہونے واسطے فرض ہے، انہاں دونوں تے ایمان رکھنا۔ اللہ اللہ، نبی پاک نے صحابی نے جدو یہ بات کی تھی کہ میں اللہ نو رب من کے راضی ہاں تے دین اسلام نو دین سمجھ کے نبی پاک نو اپنا رہبر تے نبی من کے راضی ہاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک بات کی تھی، اور جلو موڑ دے او بازیو میرا دل کردا ہے میں ہر مسجد دے اندر ایک سدری بنا کے اس حدیث دے الفاظ دے ٹکڑیاں دی لا دواں تاکہ جڑا کوئی نبی دی گل تو آسے پاسے پھرن لگے انہوں یاد آ جائے کہ نبی دی بات تو منہ نہیں جے پھیرنا۔ نبی پاک فرمان لگے والذی نفس بیدہی، منو اس ذات دی قسم ہے جدے قبضہ قدرت دے اندر محمد دی جان صلی اللہ علیہ وسلم، جدے قبضہ قدرت دے اندر میری جان ہے۔ لو بدا لکم موسیٰ، اگر موسیٰ دوبارہ زندہ ہو کے آ جائے، فتبعتموہ، میرے صحابیو تسی مینوں چھڈ کے تے انہاں دی پیروی کرن لگ پاؤ، نبی موسیٰ دے پیروکار بن کے زندگی گزارن لگ پاؤ تے واتا رکھ تو مونی تے مینوں چھڈ دیو، مینوں تسی چھڈ دیو، لَظَلَلْتُمْ عَلَى سَوَاءِ السَّبِيلِ، میرے صحابیو نبی منو چھڈ کے نبی موسیٰ دے پیچھے چلو گے گمراہ ہو جاؤ گے۔ کتھے رہ گئے امام ابو حنیفہ تے امام شافعی تے امام احمد بن حنبل تے امام مالک؟ نبی پاک نے فرمایا میرے صحابیو منو چھڈ کے نبی موسیٰ دے پیچھے چلو گے، ترکتمونی منو چھڈ کے فتبعتموہ، نبی موسیٰ دی پیروی کرو گے، لَظَلَلْتُمْ عَنْ سَوَاءِ السَّبِيلِ، سیدھے رستے تے نہیں رہ سکو گے، گمراہ ہو جاؤ گے، بھٹک جاؤ گے۔ پتہ ہے چلیا جتھے نبی موسیٰ دی نبوت نہیں چل سکتی، نبی پاک دی موجودگی دے اندر نبی موسیٰ دی تورات نہیں چل سکتی، اوتھے امام ابو حنیفہ دی امامت بھی نہیں چل سکتی، امام شافعی دی نہیں امامت چل سکتی، امام ابو حنیفہ دی امامت نہیں چل سکتی، امام مالک دی امامت نہیں چل سکتی، غنیت الطالبین دے مصنف عبد القادر جیلانی دا فتویٰ نہیں چل سکتا۔ حدیث چلے گی آمینہ دے نال دی، بات چلے گی آمینہ دے نال دی، ذات چلے گی تے آمینہ دے نال دی۔ ساڈا تے یہی اختلاف ہے لوکانا، ساڈا تے یہی اختلاف ہے، ازیہ نے کسے دی بات کی کوئی اہمیت نہیں ہے، صرف اور صرف آمینہ دے لال دی بات نو تسلیم کیتا جائے گا۔ اے قرآن ہے یا دوجا نبی پاک دا فرمان ہے، بس خلا اللہ۔ نبی پاک نے فرمایا یہ گل بات ہو گئی نا، تو نبی پاک بات فرمان لگے لو کان حیّن، اے تے تورات دا ورقہ عمر، صاحب تورات بھی دوبارہ زندہ ہو کے آ جائے،
وہ بھی اپنی نبوت نہیں چلائے گا، میرا کلمہ پڑھ کے میرا امتی بن کے زندگی گزارے گا۔ نبی عیسیٰ نے ہونا، نبی عیسیٰ نے اپنی نبوت چلانی ہے۔ دسو ذرا اے بھائی کی گل ہے؟ اگے آ کے بیٹھ جو شاہ، اس طرح گفتگو نال کھڑے ہو نال مجمع تے اثر پیدا۔ نبی عیسیٰ نے آنا، نبی عیسیٰ نے اپنی نبوت چلانی، انہوں نے کی کرنا ہے؟ کلمہ پڑھ کے سونے نبی دا امتی بننا ہے۔ جے نبی عیسیٰ کلمہ پڑھ کے سونے نبی دا امتی بن کے زندگی گزارے گا تے مسلمانہ تمہیں کلمہ پڑھ کے اینا امامہ اور وڈیرے اندر اپنے پلے چھڑا کے نبی پاک دے پیچھے چل پاؤ، نبی پاک دی اطاعت کرو۔ یاد آکھو کہ نبی پاک دین ادھورا چھڈ کے ٹر گئے نے تو ساڈے امامہ نے مکمل کیتا ہے، اس واسطے اسی اپنے امامہ دی پیروی کرنے نہیں۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ نے سونے نبی نے سونے پاک پیغمبر تے اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے، نبی پاک نے اپنی زبان تو اعلان فرمایا ہے، میرے صحابیوں حجۃ الوداع دے موقع تے میرے صحابیوں اللہ پاک نے اس دین نو پسند بھی کر لیا تھے، اللہ پاک نے اس دین نو اج تھوڑے تے مکمل بھی کر دیتا ہے۔ کوئی یہ دے اندر وعدے دی گنجائش نہیں، کوئی یہ دے اندر کاٹے دی گنجائش نہیں۔ نبی پاک مکمل ایک ضابطہ حیات دے کے گئے نے۔ کامیابی چاہتے ہو تے اللہ دے فرامین نو مننا پے گا تے سونے پیغمبر دے فرامین نو مننا پے گا۔ اللہ اللہ توجہ میرے وال کرنا ذرا، سونے پیغمبر علیہ السلام دی سونی ایک حدیث پڑھیے اور حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے 2125 نمبر حدیث پاک صحیح مسلم دے اندر تے بخاری پاک اندر بھی حدیث پاک موجود ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے، حضرت عبداللہ بن مسعود انجنا واز کر رہے ہیں ممبر تے کھڑے ہو کے تے بات کر رہے ہیں، لعن اللہ الواشمات والمعتصمات والمتمنسات۔ اللہ دے سونے پیغمبر دا سونا صحابی انج واز پیا کردا ہے، اللہ پاک دی لعنت ہوئے انہاں عورتاں تے، اللہ پاک دی لعنت ہوئے انہاں عورتاں تے، اللہ پاک دی لعنت ہوئے انہاں عورتاں تے جڑے اپنے پروٹے بریک کر دیاں نے۔ اور تاکہ گزارش کرانگا توجہ نال سماعت فرمایا جے حدیث پاک بڑی مخالفت معاشرے دے اندر نظر آندی ہے، بڑے بڑے مولویاں دیاں بیویاں بھی انہاں وچ ملوث ہو جان گیاں۔ اے پروٹے بریک کرنا تے نبی پاک دا صحابی سونا عبداللہ بن مسعود آندے نے اے چہرے تو بال اکھاڑنے خوبصورتی واسطے تے اپنے دنداں وچ جڑیاں عورتاں وچ پیدا کر دیا نے، دند جڑے ہون تے گھٹ خوبصورت لگدے نے، دنداں اندر تھوڑی تھوڑی وچ ہوئے فاصلہ ہوئے تے دند زیادہ خوبصورت لگدے نے۔ حسن واسطے خوبصورتی واسطے جڑی عورت جڑی بی بی اپنے پروٹے بریک کر دیے، اپنے چہرے دے بال اکھاڑ دیے، اپنے دنداں دے اندر وچ پیدا کر دیے، او دے تے اللہ دے رسول دی ہر وقت لعنت رہندی ہے۔ توجہ کرے آجے حضرت عبداللہ بن مسعود نے روایت بیان کر دیتی، ایک عورت ام یعقوب انہوں پتہ چلے عبداللہ بن مسعود نے حدیث بیان کی، بڑے غصے اندر آئی آگے جویں آج کل ساڈا بھی مزاج ہے نا، او یار لے میں مولوی آپ مسئلے تے ہے بیان کرن دیا ہی تے میں مولوی نو کل انج کردیاں ویکھیا انج ہی ہوندا نا۔ نہ پائی تساں کسے مولوی دی قبر چ پینا ہے تے نہ مولوی نے تہاڈی قبر چ پینا ہے، تساں عمل کرنا ہے اپنی ذات واسطے، کسے دی ذات واسطے عمل کسے نے بھی نہیں کرنا۔ جنہیں عمل کرنا ہے انہوں ثواب اپنا ہی لبنا ہے تے اودی قبر روشن ہونی ہے، انہوں جنت لبنی، اے نہیں ثواب میاں صاحب کرن تے جنت چ میں ٹر جا، حدیث عمل بٹ صاحب کرن تے جنت چ میں ٹر جا، انج نہیں ہونا۔ جنہیں عمل کرنا ہے، جنہیں ارادہ رکھنا ہے، جنہیں نیت کرنی انہوں ثواب لبنا ہے۔ ام یعقوب کہن لگی عبداللہ بن مسعود تو سانو تے یہ گلاں کرنا ہی پیا،
تے تیری بیوی آپ پرٹے بریک کر دیے دنداں چ وچ پواندی ہے تے چہرے دے بال صاف کر دی. اعتراض کر دیتا. ہائے ہائے ہائے. حضرت عبداللہ بن مسعود آندے نے فذهب فانظری، ذرا لہجہ سخت کر کے، ام یعقوب فذهب فانظری، جا میں ایتھے بیٹھا میرے گھر ٹر جا، فانظری جا کے دیکھ، فذهبت فنظرت، ام یعقوب گئی انہیں جا کے ویکھیا. حضرت عبداللہ بن مسعود دی بیوی نہ تے پروٹے بریک کرواندی سی، نہ چہرے دے بال اکھاڑتی سی، نہ دنداں اندر وچ پواندی سی. حضرت ام یعقوب واپس آ گئی عبداللہ بن مسعود کے کولو، آ کے کہن لگی عبداللہ تو بھی سچا ہے، نبی پاک دا فرمان بھی سچا ہے، تیری بیوی بھی سچی ہے. جلو بورتے ہو باسیو. عبداللہ بن مسعود نے جڑے تاریخی الفاظ بولے، کہنے لگے ام یعقوب اگر میری بیوی اس طرح دے اعمال کرتی ہوندی، اس طرح دے کام کرتی ہوندی، میں نبی پاک دی حدیث دی مخالفت کرن دی وجہ تو میں انہوں بیوی نہ رکھدا، میں طلاق دے دوندا. کیا ساڈے اندر یہ جذبہ ہے؟ اسی بیبیاں نو کی اہیں اپنے چہرے تے داڑھی رکھ لیے تے بڑی گل ہے، بیبیاں نو روکنا تے بڑی دور دی گل ہے. کھڑے کرو ہاں ہاتھ، جڑے بندے چلو 5 بندے ہاتھ کھڑے کر دو، نبی پاک دی اطاعت دا خطبہ جمعہ سنیا، 5 بندے ہاتھ کھڑے کرو کہ اسی اللہ دے نبی دی حدیث مان کے اج تو بعد داڑھی نہیں کٹاواں گے. کرو ہاں 5 بندے ہاتھ کھڑے، جڑے پہلے نہیں سن کٹاندے او ہاتھ کھڑا کرن، جڑے پہلے نہیں سن کٹاندے کینچی لواندے نے یا اسرا جو بھی، 5 بندے ہاتھ کھڑا کرو، اسی سمجھا گے کہ میرے اس جمعے دا مول پہ گیا ہے. لو ماشاءاللہ ماشاءاللہ، اللہ پاک نے بابا جوان دے دیتے نے. اے تیری پتر آئی نہیں، جدو آ گئی نا تو پھر تینوں بڑی جبنی ہے. اللہ انہوں توفیق دے رکھن دی. میرے سونے ویر ساریاں سنتاں لے جاندیاں نے، ساریاں سنتاں پیچھے رہ جاندیاں نے. مل پینا جا کے میدان محشر چ، جنہیں نماز پڑھی ہے نا او دا عمال نامہ لگ کے تولیا جانا ہے تے میدان محشر چ، جنہیں صدقہ و خیرات کیتا تے میدان محشر چ، جنہیں قرآن پڑھیا تے میدان محشر چ. تے آ جڑی سنت ہے نا، یہ کفن والے بھی نال، دفن والے بھی نال، قبر چ بھی نال، حشر چ بھی نال. تے اینو قبر چ فرشتیاں نے ویکھ کے کہہ دینا ہے میرے سونے نبی دا امتی آ گیا ہے. انہیں قبر چ بھی نال رہنا ہے. اس سنت نو کسے دی جرت نہیں ہے اتار دے، ہر چیز اتار دیتی جاتی ہے. اگر سر دے بالاں دا کوئی مسئلہ ہوئے نا تے اتار دیتے جا سکتے ہیں، لیکن اینو کوئی بھی مسئلہ کسے قسم دا ہے کسے میت دیے نہیں اتاری جا سکتے. یہ قبر چ بھی نال، حشر چ بھی نال، تے جے رکھی ہوئی تے پھر جنت چ بھی نال ہی. اس واسطے یہ دیتے اینو عمل کرو، یہ دیتے پختگی کرو. حضرت عبداللہ بن مسعود نے کی ارشاد فرمایا، ام یعقوب اگر میری بیوی نبی پاک دی حدیث دی مخالفت کر دی میں انہوں اپنی بیوی نہ رکھتا. اور تاکہ گزارش کرانگا بازار نہ نکلیا کرو، جے جانا ہے تے نبی پاک نے ارشاد فرمایا عورت نو بازار اس طرح نکلنا چاہیے کہ انہیں وچوں بدبو آئے. سرخی پوڈر لا کے نہیں، پروٹے بنا کے نہیں، زیب و زینت کر کے نہیں، کھلا برقع استعمال کرے، بغیر زیب و زینت تو جائے، پروٹے نو بریک نہ کرے، چہرے دے بال نہ اکھاڑے، دنداں دے درمیان فاصلہ نہ کرے. صرف اور صرف یہ چیزاں کر سکتی ہے ایک عورت تے اپنے خامد واسطے کر سکتی ہے. خامد تو علاوہ بازار اندر کر کے نکلے گی تے اللہ تے اللہ دے رسول دیا اس عورت تے لعنتاں بسدیاں رہن گیاں. روکو، اپنے گھر دا ماحول درست کرو، اپنے گھراں دا ماحول ٹھیک کرو، خود بھی ٹھیک ہو جاؤ، گھراں دا ماحول بھی ٹھیک کرو، خود بھی اطاعت دے اندر آ جاؤ، گھراں دا ماحول بھی اطاعت والا بناؤ. حضرت نا مولانا عبد المالک مجاہد حفظہ اللہ تعالی گھراں دے ماحول تو گل آ گئی. انہوں نے نا ایک اپنی کتاب اندر بات لکھی ہے کہ ایک استاد انج پڑھا رہا ہے تے پڑھاندیا انہیں نا بچیاں نو پوچھیا کہ ہاں بیٹا تو کی بنے گا؟
کہنے لگا جی میں انجینئر بنا. دوسرے نے پوچھا تو کی بنے گا؟ انہوں نے کہا میں ماسٹر بنا. تیسرے نے پوچھا تو کی بنے گا؟ انہوں نے کہا میں ڈاکٹر بنا گا. ایک بچے نے انہیں کھڑا کر کے پوچھا گل بڑی اللہ دی قسمیں کام دیجئے. ایک بچے نے انہیں کھڑا کر کے پوچھا تو بچہ کہنے لگا استاد کہنے لگے بچہ کی بنے گا؟ بچہ کہنے لگا استاد جی میں صحابی بنا گا. استاد کہتا صحابی کیوں ہوتا پتر؟ استاد جی پتہ نہیں میں صحابی بنا گا. پتہ چلیا دی ماں روزانہ رات نو سون لگیا ایک صحابی دا واقعہ سنایا کرتی سی. اسی اپنے بچیاں نو فلماں تے لایا ڈرامے تے، باپ خود بھی ڈرامے فلماں تے گانے تے لگا ہے، پتر بھی فلماں گانے تے لگا ہے. انہاں مجمع بیٹھا ہے، کوئی ایک ہاتھ کھڑا کر کے کہے کہ میں اپنے پتر نو دھی نو رات نو قرآن دی آیت پڑھا کے سونا یا میں کسی صحابیہ یا صحابی دا واقعہ سنا کے سونا. گھراں دا ماحول بدلو. میں وینا جوانا نو پہلے کھلیاں شلواراں چل دیاں سن، ہن جو فلماں دے اندر گانیاں دے اندر جو ڈرامیاں دے اندر شلواراں دے ڈیزائن چل پے ساڈے جواناں نے بنا لے. جو پینٹ دا ڈیزائن فلم ڈرامے اندر سکھا یہودیاں نے کڈیا ساڈے جواناں نے بنا لیا. او تے کلچر بڑی جلدی اپنا لئی دے ہو جس کلچر تے دنیا تے بھی عزت نہیں، قبر اندر بھی عزت نہیں، آخرت بھی عزت نہیں. تے سونے نبی دے فرمان دی خاطر اپنے گٹے ننگے نہیں کر سکیا جوانا تے سکھا یہودیاں دے کہن تے اپنے گوڈے بھی ننگے کر لے. گوڈیاں تو پاٹیاں پینٹا پاندے نے جوان. میں ایک جوان نے ویکھیا نماز پڑھے پیا پڑھے تے پورا گوڈا ہی دا ادھا پٹ بھی دا پینٹ تھانی باہر ہوئے. فیشن مارتا اس فیشن نے، برباد کرتیاں جوانیاں اس فیشن نے. حضرت عبداللہ بن عمر جا رہے نے، حضرت نافع نال نے، حضرت نافع رحمہ اللہ تعالیٰ نے جاندیا جاندیا ویکھیا عبداللہ بن عمر نے کنا دے وچ انگلیاں لے لیا. حضرت نافع پوچھن لگے عبداللہ اے کنا چ انگلیاں کیوں لئیاں نے؟ حضرت عبداللہ بن عمر بیان کر لگے نافع اے بانسری دی اے ڈھول دی اے تھاپ دی آواز آ رہی سی، میں آواز سن کے اپنے کنا دے اندر انگلیاں لے لیا تے نال کہن لگے نافع ایتھے ہی بس نہیں میں نبی پاک دے نال جا رہا سا. جاندیا جاندیا رستے دے اندر ڈھول تے بانسری دی آواز آئی. نبی پاک نے فرمایا اپنے کنا دے اندر انگلیاں کر لیا. جنی دیر تک ڈھول تے بانسری دی آواز ختم نہیں ہو گئی مینوں نبی پاک پوچھن لگے عبداللہ آواز تے نہیں آ رہی؟ میں کہ یا رسول اللہ نہیں آ رہی. نبی پاک نے ڈھول تے بانسری دی آواز سن کے اپنے کنا چ انگلیاں لے لیا. اطاعت کردیا ہویا فرما برداری کردیا ہویا نبی پاک دے صحابی عبداللہ بن عمر نے بھی کنا دے وچ انگلیاں کر لیا. ڈھول کی بھی آواز سننا پسند نہیں کیتی، بانسری دی آواز سننا پسند نہیں کیتی. او دا ایمان کامیاب ہے، او دا اسلام کامیاب ہے، او دا کلمہ کامیاب ہے. یا اج دے جوان دا کلمہ کامیاب ہے جڑا کلمہ بھی پڑھتا ہے، نماز بھی کلمہ بھی پڑھتا ہے، محمد رسول اللہ دے جز نو تسلیم بھی کرتا ہے، پھر بھی اپنے کاروبار تے جاندا ہے تے کنا دے اندر ہینڈ فری لگا کے گاڑے چلا کے 12 گھنٹے دی ڈیوٹی کرتا ہے، پھر بھی اپنے کنا اندر ہینڈ فری لگا کے گاڑے سن کے تو کی نبی پاک تے کلمے دی حیا کیتی؟ تو کی نبی پاک دی ذات دا حیا کیتا؟ تینوں تے پیار ہے انڈیا دے گانے نال، تینوں تے محبت ہے گندیاں فلماں تے گانے دے نال اونا والا ہو جا، یا سراسر موم ہو جا، یا سراسر موم ہو جا، یا سراسر ینگ ہو جا. میری بات سنیے توجہ دے نال، دو رنگی چھوڑ دیجئے، یک رنگ ہو جا، سراسر مومن ہو جا یا سراسر کافر ہو جا. دو رنگی اختیار نہ کر، نبی پاک نو ذلیل نہ کر، نبی پاک دی بات نو ذلیل نہ کر. قیامت والے نبی پاک فرما دے میری امت میں ذلیل کرے گی اور کرے گی. جو حالات نظر آ رہے ہیں، کلمہ نبی پاک دا، کلچر ہندوؤں دا،
کلمہ نبی پاک دا لباس ہندوؤں دا کلمہ نبی پاک دا بات ہندوؤں دی کلمہ نبی پاک دا طرز عمل سکھاں دا کلمہ نبی پاک دا گانے گھر کے اندر چلن انڈیا دے کنجریاں دے اور بےہودہ فلمہ گھر کے اندر چلن نہ میرے دوستو بھائیو بزرگو جوانو گھراں دا ماحول درست کرو کلمہ نبی پاک دا پڑھے نبی پاک کی اطاعت کرو کلمہ نبی پاک دا پڑھے نبی پاک کے پیچھے چلو کلمہ نبی پاک دا پڑھے گھراں دے اندرو اے گانے اے فلمہ اے فحش کوئی سب ختم کرتے ہو گھر کے اندر رب دا قرآن چلاؤ یا سونے مصطفیٰ دا فرمان چلاؤ 7280 نمبر حدیث پاک ہے صحیح بخاری دی کل امتی یدخلون الجنہ الا من ابا قیل من ابا یا رسول اللہ نبی پاک نے فرمایا میری ساری کی ساری امت جنت جائے گی الا من ابا جن نے جنت میں جان تو انکار کر دیتا یا رسول اللہ جنت جان تو انکار کون کرے گا فرمایا من اطاعنی دخل الجنہ جن نے میری اطاعت کی تھی فرما برداری کی تھی وہ جنت سے جائے گا ومن عصانی فقد ابا جن نے میری نافرمانی کی تھی انہیں جنت سے جان تو انکار کیتا جہنم دا پالن بن جائے گا اللہ پاک عمل دی توفیق بخشے اپنے آپ نو بھی بدلو اپنے گھراں دا ماحول بھی بدلو اگر چاہتے ہو کہ مرن تو بعد نیکیاں دا ایک نیکیاں دا بلوٹوتھ یا شیرٹ جاری رہے یا زیپیا جاری رہے تے اپنے گھر والیاں دی اصلاح کرو اپنی اولاد نو نیک پاسے لاؤ اپنی اولاد نو نبی پاک دے تابع کر کے جاؤ اللہ عمل دی توفیق نصیب فرمائے وما علینا